ہاتھ جوڑ پنل تے تو آخدی ہاں ہے آخری دھاں مینوں جلدی ہاں تیرے ہجر تے چٹکے ساڑی تے نہیں لبدی چھاں مینوں جلدی آ تے کچھ چند مجبوریاں حسن کوئی میں جان دی ہاں مینوں جلدی آ تیرے باج نہیں صفدر جی لگدا من رب دا نا مینوں جلدی آ جڑی لذت جناب دی اکھیاں وچ او لذت شراب وچ کوئی نہیں تینوں خالق انج تخلیق کیتا کسے قلم کتاب وچ کوئی نہیں تینوں ویکھ کے دل نوں کی ہوندا ہے میرے یار حساب وچ کوئی نہیں تو تحصیل جامپور دی گل کرنا سونیاں تیرے جیاں سجن پنجاب وچ کوئی نہیں